بے شک ہن اس بیڑی نوں ہے نہیں لوڑ ملاحواں دی۔ بے شک ہن اس بیڑی نوں ہے نہیں لوڑ ملاحواں دی، اس بیڑی دا تارن ہارا آون والا اے۔ خداوند دے وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب میں تہاڈا اپنا رفیق عاجز سلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا، تاں جو آؤن والی ہر ویڈیو تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے ایہہ حوالہ خداوند یسوع مسیح دی آمد دے حوالے نال اے۔ تے اشعیاہ نبی دی کتاب اوہدے 9ویں باب دی 2 آیت دے وچوں ایہہ لیا گیا اے۔ اشعیاہ نبی آہندا اے کہ اک جگتارا آون والا اے، اک جگتارا آون والا اے، عجب نظارہ آون والا اے، اک جگتارا آون والا اے۔ ہن آدم دی بیڑی نوں چھلاں دا کوئی خطرہ نہیں۔ ہن آدم دی بیڑی نوں چھلاں دا کوئی خطرہ نہیں۔ بھاریاں چھلاں وچ سہارا آون والا اے۔ عجب نظارہ آون والا اے، اک جگتارا آون والا اے۔ بے شک ہن اس بیڑی نوں ہے نہیں لوڑ ملاحواں دی۔ بے شک ہن اس بیڑی نوں ہے نہیں لوڑ ملاحواں دی۔ اس بیڑی دا تارن ہارا آون والا اے، اک جگتارا آون والا اے۔ ایہہ بیڑی سی لاوارث وچ چھلاں دے، ایہہ بیڑی سی لاوارث وچ چھلاں دے۔ منزل دا ہن نظر کنارا آون والا اے، اک جگتارا آون والا اے۔ گھپ ہنیریاں وچ وی ہن تے ستے ای خیراں نیں۔ گھپ ہنیریاں وچ وی ہن تے ستے ای خیراں نیں۔ اک عرشاں توں چمکارا آون والا اے، اک عرشاں توں چمکارا آون والا اے، اک جگتارا آون والا اے، عجب نظارہ آون والا اے۔ گل رفیق اس آدم دی دنیا تے مڑ بن گئی اے۔ گل رفیق اس آدم دی دنیا تے مڑ بن گئی اے۔ آدم بن کے بخشن ہارا آون والا اے، اک جگتارا آون والا اے۔ عجب نظارہ آون والا اے، اک جگتارا آون والا اے، اک جگتارا آون والا اے۔ God bless you all. خداوند تہانوں ساریاں نوں بڑی برکت دیوے۔ ہسدے وسدے رہوو۔ اگلی ویڈیو دے وچ بشرط زندگی فیر ملاں گے۔ اپنا بہت خیال رکھیو۔